اے دوستو اسماعیل صاحب، تے اے ساڈے پچھے تسی دیکھ رہے ہو، بڑی خوبصورت جی جگہ ہے۔ تے اج اسی آئے ہاں اتھے روٹی کھان۔ ساڈا اک دوست ہے سعودیہ توں، اس سانوں ڈونیشن کیتی۔ اللہ تعالیٰ اس نوں خوش رکھے، اللہ تعالیٰ انہوں ڈھیروں ترقیاں دیوے۔ تے اس the donation تے اسی اگلے دیہاڑے اس نوں انج مذاق مذاق وچ نا اسی آکھیا بھئی او شے کھواویں۔ تے او جیہڑا نا بندہ بڑا دل آلا، اس دوجی گل ہی نہیں کیتی۔ اس جناب نے فوراً حامی بھری تے اس اگلے دیہاڑے ساڈے جنا پیسے بھیج دتے نے۔ تے تھوڑے جیہے پچھے کر کیمرہ، بہوں نیڑے کر۔ تے اس جناب نا اسی آکھیا تے اس بالکل ڈھل نہیں لائی جناب، دوجے دیہاڑے اس پیسے بھیج دتے نے۔ تے اس آکھیا لو بھئی جیہڑا نا جیہڑی شے کھانی کھا لو۔ تے ترے چار دیہاڑے ہو گئے، اسی بس جیہڑا نا کوئی پلان بناندے ودے سی، سوچیندے ودے سی۔ تے اج بس ساڈا پہلا پلان جیہڑا نا او اوہنوں عملی جامہ پے چکیا۔ ناڑا شاڑا تاں پہلے تے پیا ہویا، تے اج جیہڑا نا عملی جامہ پے چکیا۔ تے اے جناب نا اتھے مٹھے ٹوانہ والا روڈ ہے، جیہڑا مظفر گڑھ روڈ جا رہا ہے جوہر آباد توں۔ اس روڈ تے اگے ونجیے تے اگے آندا مٹھے والا موڑ۔ 8 والا موڑ۔ 8 والا موڑ۔ 8 والے موڑ توں نا سجے ہتھ مڑیے، جیہڑا مٹھے ٹوانہ روڈ ویندا پیا نا، اس روڈ تے آ کے تقریباً 2-3 کلومیٹر۔ 4 کلومیٹر۔ 4 کلومیٹر۔ تے اس روڈ توں 4 کلومیٹر نا اگے آ کے تے اے بسم اللہ ہوٹل ہے۔ اے میرے خیال چک کیہڑا؟ چک دا کوئی نہیں پتہ۔ اے چک دا سانوں کوئی نہیں پتہ۔ چکاں والا روڈ وی اینوں سدیندا تے اس روڈ تے نا واہوا چک شک ہن تے مہاجر آبادی اتھے نا واہوا آباد ہے۔ تے اے جناب نا چک دا سانوں کوئی نہیں پتہ، بہرحال بسم اللہ ہوٹل ہے سجے ہتھ تے۔ تے باقی کھانا جیہڑا نا او اسی تہانوں کوئی نہ وکھاساں جی، تہاڈے منہ وچ پانی شانی کوئی نہ سٹساں۔ یا ہو سکدا کیا پتہ وکھا وی دیساں۔ تے باقی کھانا جس ٹائم آندا اس ٹائم we تہانوں وکھاساں۔ تے باقی اے تسی ویکھ رہے ہو ٹریفک، اے ٹریفک آ رہی ہے مٹھے ٹوانہ توں۔ اچھا، ہور کجھ؟ اے جیہڑیاں گڈیاں تسی دیکھ رہے ہو نا، اے آ رہیاں مٹھے ٹوانہ توں آ رہیاں، باقی اگے نا مین روڈ تے چڑھ وینا، جیہڑا مظفر گڑھ روڈ ہے نا، جوہر آباد توں مظفر گڑھ روڈ ہے، اس روڈ تے چڑھ وینا نے۔ کوئی انج کھبے ہو ویسن، کوئی سجے ہو ویسن، پتہ نہیں انہاں وچ کے لدے ہوئے، کے نہیں لدے ہوئے۔ اس گل دا سانوں کوئی نہیں پتہ، کیوں جی اس سائیڈ تے میرے خیال فیکٹری شیکٹری تے کوئی نہیں۔ نہیں، گیس والی فیکٹری ہے۔ ہاں، گیس والی اک فیکٹری ہے، گیس سلنڈر جیہڑے نا، انہاں دی اک فیکٹری ہے۔ ہن پتہ نہیں ایہہ سلنڈر لدی لویندے نے یا پتہ نہیں کیہڑی شے لدی لویندے نے، ایہہ سانوں کوئی نہیں پتہ۔ بہرحال نا دو ڈمپر ایہہ لگے ویندے نے تے پرلے پاسوں جس ٹائم اسی آئے ہاں نا، ادوں اک بیڈفورڈ ٹرک جیہڑا نا، او لکڑیاں لوڈ کیتی لوندا سی۔ تے اتنی اس روڈ دے اُتے نا چہل پہل کوئی نہیں، بڑا پرسکون ماحول ہے تے بڑا خوشگوار ماحول ہے۔ اس توں بعد کھلا ایریا، کھلی ہوا، تے اے تسی درخت ویکھدے پئے ہو کہ کتنی خوبصورت اتھے جناب نے دریکاں لگیاں ہن۔ تے دیہاڑی میرے خیال ہے نا اتھے دریکاں دے تلے باہن والا پروگرام ہوندا سی۔ تے راتی نا اے جناب پھٹے لگے ہن قصائیاں والے، تے بالکل قصائیاں والے جناب پھٹے نے، بڑے اچے پھٹے نے۔ تے اُتے بیٹھے ہوئے نا، ساڈیاں لتاں جیہڑیاں تلے زمین تے کوئی نہ لگدیاں پیاں۔ مسے جیہڑا او مطلب دھک دھک کے لاہیا تے تاں لگدیاں، اونج کوئی نہ لگدی پئی۔ تے جیویں قصائیاں دے پھٹے ہوندے نے، اس طرح دی صورتحال ہے۔ تے ایہہ جیہڑی سچویشن ہے، ایہہ صورتحال ہے۔ تے باقی ساڈے دوست جیہڑے میاں محمد مصطفیٰ صاحب سعودی عرب والے، انہاں دا اسی شکریہ ادا کریندے جنہاں ڈونیشن کیتی ساڈے کھانے واسطے۔ تے اسی جناب اتھے آئے بیٹھے ہاں۔ تے چوک ہی نلی ہے۔ ایہہ وی کٹے والے راہ توں، او ہے نا۔ چنگا کٹے۔ ہاں۔ ہاں۔ اصل پتہ کی؟ او تاں ہن تاں کاروبار ہویا بڑا مٹھا، جے بس ہاتھ دس دیندا۔ انتہائی کوئی مجبوری ہووے نا۔ انتہائی کوئی مجبوری ہووے تاں او نا، ایہدے دویندا نہیں تے کوئی نہیں۔ چپ کر، چھلڑ دے منہ والا۔ نکے نال بدمعاشی کرنا، اپنا نام۔ معز نہ کر، معز نہ کر یار۔ معز نہ کر۔ یار ریڈ سر ہے، توں تاں ہی مریندا جیویں بکری کو باکسنگ کھیڈدے پئے وڈے پہلوان نال، عامر خان نال۔ اچھا تے دوستو، دکان وچ بنے ہوئے جالے تے اے ہک ساڈا شاگرد جیہڑا نا، اے لہندا پیا۔ کیوں جے ساڈے کول نا مین سڑک ہے۔ آ ویندی، آ ویندی۔ اچھا تے دوستو، جو دکان وچ بنے ہوئے جالے تے بن تقریباً نا ہر دوئے دھڑ ویندے نے۔ کیونکہ ساڈے کول باہر مین سڑک ہے نا، تے سڑک دے اُتے آمد و رفت، ٹریفک جیہڑی نا، او بہت زیادہ رہندی ہے، جس دی وجہ توں جالے بن ویندے نے۔ تے اے جالے جیہڑے نا، انہاں نوں بالکل ٹائم دے ٹائم جیہڑا نا صاف کرنا چاہیدا۔ اے بڑی بدبختی ہوندی۔ تے اسی تے تقریباً نا جس ٹائم بندے ونجن فوراً صاف تے کریندے آں، لیکن وت وی کدی کدی تھوڑی بہت کوتاہی ہو ویندی۔ تے ہن ساڈے شاگرد بھائی رشید جیہڑا نا، او لہندا ودا۔ ہم نے اوہ دی چپڑی چھپا دیا۔ کس دی؟ بابا بشیر دی۔ بابا بشیر دی؟ ہاں۔ یہ بابا بشیر ہے؟ ہاں جی، بابا بشیر۔ سبحان اللہ۔ سبحان اللہ، میں بشیر ہے۔ بشیر نہیں ہے یہ۔ یہ بشیر ہے۔ تم کو اس کا نام ہی نہیں آتا۔ ہاں؟ تم کو اس کا نام ہی نہیں آتا۔ نام تو چینا ہے۔ اے بھائی رشید، بھائی رشید، اس تو مار، اس تو مار۔ اوپر لاؤ تو۔ بھائی میں قرآن پیا تلے، قرآن پیا۔ کوئی نہیں، کوئی نہیں پیا۔